بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ بھرا آہندا پاکستان میں جیہڑا نا سوال نہیں پوچھنے چاہیدے، پاکستان میں دربار بناؤ تاکہ نشہ مل سکے اور بک سکے اور آنے والی نسلیں بھی مست قلندر ہو سکے۔ بالکل ٹھیک گل اے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی دے وچ بدو آ کے سرعام سوال پچھدے ہن اللہ دے نبی کولوں، اعتراض کردے ہن، آپ صلی اللہ علیہ وسلم جواب دیندے سن۔ ایتھے کسے مولوی کولوں سوال پچھنا کفر اے۔ مثلاً ساڈی مسجد حنفیہ مسجد اے اوتھے پیپل کالونی گوجرانوالے دے وچ، اوتھے اک مولوی آیا دماغ توں پیدل، آہندا جی نماز جیہڑی اے نا سپیکر چ نہیں پڑھانی۔ ہن تیسری منزل تے اسی جمعہ پڑھ رہے ہاں، سانوں آواز ہی نہیں آئی، اسی اندازے نال سجدے کردے رہے ہاں، اندازے دے نال ہی جیہڑا نا رکوع تے سلام پھیریا، اتے آواز ہی نہیں آ رہی، سپیکر ہی نہیں ہے۔ میں تھلے گیا، میں جا کے، مولوی صاحب، ایہہ کی گل تسی کر رہے ہو کہ سپیکر چ نہیں، ساری دنیا سپیکر چ پڑھ رہی ہے۔ او اس کو نکالو مسجد سے، یہ وہ۔ میں کہیا تیرے پیو دی مسجد ہے؟ مطلب میں بدتمیزی تے نہیں اوہدی کیتی، میں سوال پچھیا ہے۔ یعنی ایسے جاہل، انتظامیہ رل کے، یہ مسجد میں یہ آپ خرابی نہ پیدا کریں، تے اوہ جیہڑی خرابی پیدا کر رہے نیں مولوی۔ تے صرف ایہہ تے اک چھوٹے مولوی دی گل کر رہے آں، وڈے علماء نے وی مسجد چ اج تک سوال جواب دی مجلس نہیں رکھی۔ حضرت عمر دے دربار چ سرعام سوال پچھیا جاندا، اوہناں دا دربار مسجد نبوی سی۔ مسجد نبوی سرعام سوال پچھے جاندے ہن، اوہ جواب دیندے ہن۔ ساڈی مساجد چ اسی جے انٹرنیٹ تے سوال پچھ لئیے مولویاں کولوں، آہندے نیں، توں ماما لگنا اے؟ توں کیوں پچھنا اے بھائی؟ نہ اسی مولویاں کول پچھ سکنے آں، نہ اسی فوج کولوں پچھ سکنے آں، نہ سیاست۔ اسی مطلب دنیا چ بغیر سوال پچھے ہی ٹر جائیے، اسی تباہ ہو جائیے، پر سوال نہ پچھیے۔ سوال پچھو، ایہہ بہت اہم چیز اے۔ چنگا سوال ادھا علم اے اور قوم نوں آزاد کراندا اے۔